20-20 جت لیا توں۔ او جت لیا، جتن والا حساب آ اج۔ پتا نئیں اج کجھ ہور وی بکدے، فرید پورا ہونا سی۔ اک منٹ، مینوں دس لین دے۔ ناظرین، میں فرید، فیصل، دانش، عباس، پٹھا ہو گیا، عباس، دانش۔ ناظرین، اسیں بیٹھے آں سوسہ روڈ تے فائن ڈائن تے ایس ٹائم بیٹھے آں تے اوہ ساہمنے استاد جی بیٹھے نیں۔ ناظرین، ساڈے لئی اک وڈی خوشخبری ایہہ وا کہ استاد جی نے سانوں کہیا وا بئی جو مرضی ایتھوں کھاؤ، بئی زبغل کر جاؤ ہر شے۔ یار، کھاندے پیندے اسیں اونج وی رہی دا، لیکن اج استاد موڈ دے وچ سیگا۔ استاد جی نے کہیا بئی تسیں مچھی کھاؤ، اونٹ کھاؤ، ایتھے ہرن کھاؤ، شیر کھاؤ، چیتا کھاؤ، جو تہاڈا دل کردا، جنا مرضی بل بن جے، استاد جی دین گے۔ بلا ویٹر نوں، بلا ویٹر نوں، بلا، میرے کول ویٹ نئیں۔ بلا، بلا، آ جا، آ جا، آ جا۔ لنگر ایداں بھیڑنا وا کہ استاد جی نوں بل دین لگیاں بی پی لو ہو جاوے۔ گل سن لو اوئے، اپنا اپنا نا تسیں ڈیسائیڈ کرنا، میری پلیٹ چ نئیں آنا، ٹھیک اے نا؟ اوکے۔ لیکن اک گل آ، استاد اک واری بل دین وقت سوچے کہ ایہناں نوں میں دعوت دتی، کوئی مہنگی جیہی شے منگوانی اے۔ میں تے سوچ لئی آ۔ مہنگی جیہی شے سوچیں۔ مہنگی۔ کی؟ دو کانٹے منگوا لو میرے لئی تے دو خمیریاں روٹیاں، بس ٹھیک۔ کانٹے کیہڑے آ؟ کانٹے آ 24 کیرٹ دے۔ 24 کیرٹ دے نئیں، آہ کانٹے وا، اوہنے کہیا کانٹے۔ یار نئیں، کھان واسطے کی کھانا؟ کھان واسطے میں کہنے آں۔ او مہنگی جیہی شے دس کوئی۔ مہنگی۔ میرے کولوں پچھ لو، میں دس دیندا مہنگی چیز۔ میرے لئی فارچونر کباب منگا لو۔ میرے لئی آلو ہرن منگا لو۔ مینوں بھائی منگوا دیو آ۔ کی؟ آلو ہرن۔ اوئے آلو ہرن کیہڑا؟ کوئی ایمازون دے جنگلاں چ آیا توں؟ تے ہور کی؟ دیکھیا نا، مہنگی اے۔ اوہی غریب لوک، ہیں؟ ایہدی تے شکل توں وی لگدا نا۔ یار گل پتا کی، کم از کم اپنے نا سٹیٹس the خیال رکھیا کرو، اینا ذہن چ رکھیا کرو کہ تسیں میرے نال آئے ہو، ٹھیک اے نا؟ اچھا جی، بلے بلے اپنا۔ اچھا فرید، توں کی ڈیسائیڈ کیتا ویسے کھان؟ میں پہلوں آئی فون والے دا جیہڑا ایپل نا، اوہ کھانا وا۔ میرا اوہ دل کرن ڈیا وا۔ مہنگی شے ای کھانی آ بئی کچھ نہ کچھ مہنگا منگائیے۔ میری گل سنو۔ میری گل سنو، ایتھے ہر شے جیہڑی کھان پین they حوالے نال، صرف کھان پین they حوالے نال، اوہ چنگی آ۔ میرا دل وا، میں تے سب توں پہلوں چائنیز ڈش، چائنیز منچورین۔ چوہے، چوہے۔ ڈڈو۔ لال ببو۔ چوہا کسی کا نہ ہوا۔ فیصل، تیری مہربانی اے، مینوں اپنا ڈیسائیڈ کرن دے، توں اپنا کر۔ اک منٹ، اک منٹ ٹھہر جا، میں ہن بلاؤنا۔ ویٹر! انج، ایسے انج بلائی دا وا۔ میں ساری زندگی ہوٹلنگ ای کیتی اے۔ توں ہوٹلنگ تے کم کار کیتا وا آ پلیٹاں پلوٹاں دھون دا، توں ہوٹلنگ نئیں کیتی ہیگی۔ ہوٹلنگ نئیں، ویٹرنگ کیتی۔ یار، بہہ نئیں ہو رہیا، منگوا لو۔ Waiter, come with me. Join us. السلام علیکم، کیسے ہیں سر؟ ٹھیک ہیں آپ؟ وعلیکم السلام۔ بھا جی، کی حال چال؟ کی حال اے بھا جی؟ What about your feeling now? How much? ایہدے نال پینسل تے دے۔ پینسل؟ توں املا لکھنی آ؟ آرڈر دیو تسیں، پینسل نہ لو۔ مینوں دیو نال پینسل پھڑاؤ، میں ای تہاڈے چوں پڑھیا لکھیا، ایدھر پھڑاؤ۔ ٹھہر جا، میں فیصل، اک منٹ۔ صبر کر لے۔ ایہہ تے اوہ شیڈاں والی کاپی نئیں ہیگی؟ اوہ نئیں، اوہ ہور ہوندی۔ سوپ لے کے آئے۔ سوپ؟ یہ سر، سوپ نہیں، سوپ ہوتا ہے۔ ہاں جی۔ صابن نہیں ہوتا یہاں پہ، سوپ ہوتا ہے۔ تسیں پھڑو فرید بھائی، اوہنوں پڑھنا۔ تسیں لکھیا کیوں فیر؟ سوپ لکھا ہوا سر۔ اوہ تسیں سوپ لکھیا۔ اوہ کاپی غلط پڑھی۔ تینوں پڑھنا نئیں آؤندا ہیگا۔ تسیں ایداں کرو، چیسی فرائز لے آؤ، چیسی فرائز۔ کتھے لکھیا؟ کتھے لکھیا؟ آہ وے۔ چیسی فرائز۔ اوہ غلط آ۔ چیسی نہیں، چیز فرائز ہے سر۔ کیہڑی چیز اے؟ ونڈی دی، ونڈی دی اے نا؟ چیز ونڈی دی نہیں، دوسری سر، جو برگر کے اندر لگائی جاتی ہے۔ یار، کوئی چیز ہونی اے۔ چیز۔ اوہ چیز کیہڑی آ؟ چیز فرائز، چیز فرائز آپ نے کرنے ہیں۔ ٹھیک آ، ایہی چیز منگائیے۔ چیز مینوں لگدا بڑی مست مست آ، منگاؤ اوئے۔ ڈیئر ہے، ڈیئر؟ ڈیئر؟ کیا مطلب؟ اولے بہیڑے بھی ہوں گے؟ سر، آپ آرڈر کریں، آپ اس میں چکن ہے، مٹن ہے، پاکستانی ہے۔ مٹن ہانڈی، مٹن ہانڈی۔ جی سر۔ او مٹن ہانڈی، مٹن۔ گل سنو اک منٹ، میں ہوٹلنگ کردا رہیا، مینوں آرڈر دین دیو، ٹھیک اے نا؟ توں دے لا، توں دے لا بھائی۔ آہ لے کے آ۔ کیا چیز فرائز؟ آہ تسیں لے کے آؤ۔ ٹھیک ہے سر۔ تے باقی اسیں بعد چ کردے آں۔ چیز فرائز؟ ہاں جی، ایہہ لے جی، ٹھیک ہے۔ جلدی۔ ٹھیک۔ ٹائم نئیں اے ساڈے کول، ٹائم بہت شارٹ آ۔ جی اچھا۔ جلدی آئیں میرا ویر۔ فیصل، مہنگی آئٹم منگا لئی ہوئی آ۔ پتا کی آ، ایداں کھانا، میری گل سن لو۔ اتے چڑھ کے۔ اتے، ایتھے بھاویں اتے بہہ جائیں، بھاویں وچ پلیٹ دے بہہ جائیں، پر کھاویں تن کے۔ میں کہندا استاد دی جیب، پرس، ہر شے زبغل۔ پانی تے منگاؤ یار، جیہڑا پیا ہوندا ساریاں دے اگے۔ ویٹر، کم۔ منگاؤ، منگاؤ پانی۔ سنن نئیں ڈیا تینوں۔ نئیں سن رہیا، میں آواز مار۔ دادے۔ میں مار رہیا۔ ہیلو۔ او توں کی؟ یار، انج نہیں آواز ماری دی، کوئی شے ونڈنی اے، طریقے نال آواز ماری۔ ویٹر، ویٹر، ویٹر۔ ایہناں نالوں تاں صحیح اوہ مارن ڈیا۔ Waiter, come with me, join us. Okay. جی سر۔ اوہ لیا دی چیز۔ چیز آ جاتی ہے سر، 10 منٹ لگیں گے اس کو۔ تے اوہ ایتھے پانی پونی نہیں رکھی دا ہوندا؟ پانی سر، میں ابھی دے دیتا ہوں سر آپ کو پانی۔ ساریاں نوں علیحدہ علیحدہ بوتلاں دینیاں وا۔ ٹھیک ہے۔ تے کوشش کرنا کھول کے لیاؤ۔ اچھا جی۔ آپ کا منیجر کہاں ہے؟ ہیں؟ توں کی کہنا اوہنوں؟ کم توں ویہلا، میں کہیا چلو نال کم دا وی پتا کر لیندے آں۔ ناشکرے بنیا کرو یار۔ جے تینوں ایہہ جیہڑی توں ڈش منگائی آ، سانوں ایہہ پسند آ گئی نا، ایہہ ودھ منگا لاں گے، ہیں؟ ایہنوں کھلی منگا لاں گے۔ نالے نا اک گل ہور، وڈے ہوٹل تے جان دا طریقہ میں تہانوں دساں۔ کئی لوک دیکھے نیں جیہڑا کھانا ودھیا تے پیک کرا لیندے نیں۔ آہو۔ کھانا پیک کرا کے کدے نہ گھر لے جاؤ یار۔ کیوں؟ بلکہ کوشش کرو کسے غریب مسکین نوں دے دیو۔ اچھا۔ اوہ کس طرح؟ میں کئی واری لگیا واں۔ ہنے توں کہیا میں اپر کلاس ہاں نا۔ اوہ نہیں، میں لے کے گیا واں تے میں جا کے غریب کسے نوں دے دتا وا۔ اوہ آ گئے۔ اوہ پانی آ، کی ہو گیا؟ پانی ہے سر۔ پانی آ، اک منٹ یار۔ سپیشل بوتل نہیں گی، پانی۔ اوئے، لیڈیز پانی لگدا وا۔ کداں؟ پردہ کیتا ہویا اوہنے۔ اوہ سٹ لگی اوہدے، گرم پٹی کیتی ہے۔ کھولو جی۔ ایتھے رکھ۔ یہ تھی بوتل کی ان باکسنگ۔ ایکسکیوز می، ارے آئیں یار اک منٹ۔ یار، اوہ بوتل نہیں ہے جیہڑی انج کر کے کھلدی ہے؟ چلو ٹھیک ہے، ایہنوں انج انج کر کے کھول لو تسی۔ ایہدا ریٹ اوہی لانا جے اوس بوتل والا۔ ٹھیک ہے نا؟ اکھاں بند کر لو، اکھاں بند کر لو۔ چھٹے پینے، اک منٹ۔ میرا ذاتی نقصان ہو گیا۔ دیکھیا، کسے دا برا سوچیا، ہون لگ پیا نا اپنا برا۔ ویکھیا ای نا، توں اپنا برا سوچیا تے کسے دا برا ہو گیا، ہیں؟ ہو گیا۔ پانی پینا گا؟ دے دے۔ نہیں یار، رہن دے، دفع۔ چلو، بچ گیا وا۔ چلو چھڈو، روٹی دے متعلق سوچو، ٹھیک ہے۔ یار، اوہ ڈش نہیں لے کے آ رہیا۔ ڈش تے یار لوکاں دیاں چھتاں تے لگی ہوندی، توں ڈش منگن ڈیا۔ نہیں، اوہ مہنگی ڈش جیہڑی آپاں آرڈر کیتی آ، آہو، آہو، اوہ نہیں آ رہیا۔ کی آ؟ تہانوں تمیز ہی نہیں ہے، سینس ہی نہیں ہے، بوتل کیویں کھولی دی ہے۔ لکھ لعنت تیری بوتل کھولن تے، عقل ہی نہیں ہے۔ کڈی تیری عمر ہو گئی ہے، چٹا جھاٹا ہو گیا، کڈا وڈا جوان بچیاں والا ہو گیا، تینوں پتا نہیں ہوٹل تے بہہ کے بوتل کداں کھولی دی۔ جی سر، آپ کے چیز فرائز آ گئے سر۔ Thank you G, thank you. مینوں اٹھا دی۔ یہ سر آپ کے چیز فرائز اور یہ ہے کیچپ۔ ٹھیک ہے سر۔ ایہہ تے آلو آ۔ ایہہ کی ہے؟ سر، چیز فرائز۔ سر، اسیں چیز فرائز کہیا سیگا۔ سر جی، وہ چیز فرائز ہی ہے۔ او یار، آلو آ، آلو۔ سر، چیز فرائز ہے اور آلو کو ہی چیز فرائز کہتے ہیں۔ آلو کے بنتے ہیں؟ پٹیٹو کے، پٹیٹو چپس ہوتے ہیں۔ ایہہ آلو نوں چیز فرائز کہندے آ۔ توں تے ہوٹلنگ نہیں سی کیتی۔ لیکن نا ہن گل سنو، اسیں تے کہیا سی وڈا آرڈر دینے آں، اوہ چیز فرائز، لیکن ہن ایہنوں نا وڈا آرڈر دینا وا۔ ایہہ تے بھئی استاد نے تاں بل دے کے تے خوش ہونا وا، اینا گھٹ۔ لینا ہی نہیں اوہناں نے بل ایہدا۔ بل لینا ہی نہیں گا بلکہ۔ اوئے اوہدے کولوں لنگر بک منگا، اوہ جیہدے تے سارا کجھ لکھیا تے اوہ۔ Excuse me bro, please come with me. بیٹے، بیٹے، چلو۔ سر، سانوں نا تسیں دسنا ڈیٹیل دے نال۔ تسیں پتا کی کرو، اک بکرا لے کے نا، ٹھیک ہے۔ اوہدی کھل لاہ کے، ٹھیک ہے۔ اوہدے وچ قیمہ بھر دینا کوئی 10 کو کلو۔ دھونا نہیں اوہنوں؟ ٹھیک ہے۔ دھونا نہیں؟ دھونا وی آ، دھونا وی آ۔ دھو کے نا، جی۔ اوہ بکرا نا تسیں میرے منہ تے کرا دینا اوہنوں، ہلکی آنچ تے۔ تہاڈے منہ تے کرا دینا؟ ہاں، میں آپے، میں جانا، میرا کم ہے۔ ٹھیک ہے۔ توں اپنا آرڈر دے۔ مینوں نا ہرن دی پٹھ لیا دو۔ جی، ہرن دی پٹھ؟ ہاں، اوہ بڑی کھان والی۔ ہاں۔ پورا ہرن نہیں، پٹھ، 14 پٹھاں لیا دو مینوں، بس ٹھیک۔ مینوں صرف 21 پاوے لیا دے چھوٹے۔ جی۔ 21 پاوے جیہڑے نیں نا، اوہدے چ بھریا ہووے زعفران۔ ٹھیک ہے۔ اوہ لیا۔ میرے لئی نا شیر دی کڑاہی بنانی آ تے اوہدے تے بٹ کوئن پا کے لیانے۔ بٹ کوئن سمجھدا؟ کی پا کے لیانے سر؟ بٹ کوئن۔ در بٹ کوئن۔ اوہ بلیئرڈ دی کوئن پا لیانی اے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ بٹ کوئن والی کڑاہی میرے لئی لے کے آ۔ ٹھیک ہے۔ اونٹ دی گردن لاہ کے نا، جی، جی۔ اوہدے وچ تسیں نا بوتلاں بھرنیاں۔ کیہڑیاں؟ کوک بھر لیو۔ ٹھیک اے۔ اوہ وی ساڈے منہ تے خراب۔ ٹھیک اے سر۔ جلدی آؤ ذرا، جلدی۔ جی، ٹھیک۔ ہن اینی دیر نہ لگے۔ آرڈر فیصل بھائی۔ یار، میرے لئی وڈے نا شتر مرغ لے آیا 20-20 کلو دے۔ سر، ایکچولی ہمارے پاس شتر مرغ نہیں ہوتا، ہمارے پاس چکن ہوتا ہے، مٹن ہوتا ہے، باربیکیو ہے، کانٹینینٹل ہے۔ بال کیہڑے؟ اور یہ کھانے ہمارے پاس ہوتے ہیں سر۔ بھا جی، میرے لئی اک کانٹینینٹل دی پلیٹ لینی اے، ڈیزل چ تلنی اے، ڈیزل چ۔ ہاں، نہیں نہیں، بندا وی ایہدا۔ ہائی اوکٹین ڈیزل، ٹھیک اے؟ ہاں جی، سفر تے جانا۔ سر، ڈیزل میں نہیں تلا جا سکتا کیونکہ آپ ریسٹورنٹ پہ بیٹھے ہوئے ہیں، فائن ڈائن پہ بیٹھے ہوئے ہیں آپ۔ اچھا۔ جی۔ فائن ڈائن اے؟ Fine dine. اچھا۔ ٹھیک ہے۔ چار زیبرے لیا دے وڈے، اوہ زیبرے تل کے دے دے۔ نہیں سر، زیبرے نہیں ہوتے یہاں پہ۔ استاد نوں بل پاؤنا، ایہنوں سمجھاؤ۔ مہنگی آئٹم کیہڑی اے تہاڈے کول؟ سر، مٹن کھا لیں آپ، مٹن کڑاہی کر لیں۔ 40 کلو نا مٹن لے آ۔ سر، 40 کلو آپ کیسے کھا لیں گے؟ 40 کلو تو پاسیبل نہیں ہے۔ آپ 1 کے جی مٹن کڑاہی کافی ہے آپ کو، چار لوگوں کو۔ یار، اسیں 40 کلو کھائیے، 80 کلو کھائیے، اسیں 100 کلو کھائیے، جداں مرضی کھائیے، who are you, the level of the partition? سر، آپ ایسا تو باس کا بھی وہ، آپ کھانا ویسٹ ہوگا، آپ پھینکیں گے۔ ویسٹ نہیں ہوندا، نہیں ہوندا، ساڈی ذمہ داری، اسیں نہیں ویسٹ کردے۔ اسیں کھانا وا، اس بھائی نوں بل پاؤنا، تیری مہربانی جا۔ سر، اتنا زیادہ آپ کیسے؟ میرے پاس اتنا فریش مٹن آتا ہے روز، ٹھیک ہے؟ مچھی ہے ڈولفن؟ ڈولفن نہیں ہے سر میرے پاس۔ ویل؟ ویل؟ نہیں، ویل نہیں۔ ہنڈائی ہے؟ نہیں سر، وہ کون سی مچھلی ہوتی ہے؟ ہنڈائی ورتائی۔ اچھا، آہ کی سیگا؟ ایہہ کی سی؟ یہ چیز فرائی سر۔ میری آن والی نسل وی آوے، اوہنوں آہ ڈش نہیں دسنی۔ ٹھیک اے؟ باقی مہنگی آئٹم، اوہ کتاب پھڑو تے سہی، لنگر بک پھڑو۔ ٹھہر جا۔ ٹھہر جا۔ مینوں ہن ریٹ لکھے نیں؟ میں تینوں کہیا ساری زندگی ہوٹلنگ کیتی، مینوں کہن دے۔ ہوٹلنگ کیتی ایتھے، ٹھہر جا 1 منٹ۔ اگے ریٹ پڑھ کے۔ 1 منٹ ٹھہر جا، 1 منٹ یار، مینوں، میں آپے ای لبھنا وا۔ آہ 7700 کیہدا یار لکھیا؟ فیصل نہ کر، 1 منٹ ٹھہر۔ 7700 کاہدا لکھیا؟ چیزاں نہ پڑھ توں، پیسے پڑھ، جتھے سب توں بہتے لکھے نا، اوہ شے منگا لا۔ واہ واہ۔ ہور نالوں صحیح نہیں۔ سب توں سوہنی گل کیتی اوہنے۔ کڈھ۔ آہ 6800 کاہدا لکھیا، 6800؟ 6800 لکھیا وا راگنی نین۔ چل توں گا یار، تیرے راگنی نین۔ ایکسکیوز می، آن دے، آ جا ذرا۔ جی سر۔ یہ لے کے۔ ٹھیک۔ یہ سر؟ ہاں جی۔ چلیں ٹھیک ہے۔ جو میں کہہ تا، بس میں کہہ تا، اوہ پتھر تے لکھوں۔ جی، ٹھیک ہو۔ آہ تسیں لے کے آؤ، باقی اسیں بعد چوں دسدے آں ایہناں نوں۔ جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے نا؟ اوکے سر۔ آہ پھڑ لے، ایہہ وی لے جا۔ دے دو۔ آہ رہن دے۔ آئٹم کئی۔ استاد جی، آہ تھوڑے کھا لو، ایہنوں ٹائم لگ جانا۔ جیہڑی شے میں کہہ دتی نا، اوہ بہت وڈی آئٹم فیصل صاحب۔ استاد جی، اوہدا ناں ای توں حساب لا وی کتے نا، مطلب شام 84 والیاں دا کوئی لنگر لگدا۔ مینوں تیرے تے ایہی امید سی، توں وی مہنگی شے توبہ، میں توبہ کر کے کہندا، میں جدوں کوئی چیز منگائی اے، وڈے لیول تے منگائی۔ میں کہندا استاد جی ایتھے گڈی دی چابی نہ رکھا کے جانا۔ اوہناں نے آہ شے ویچ کے ویکھیں ہوٹل بند کر دینا، اسیں منگا لینی۔ ہاں۔ نام کیسا نام فیصل بھائی؟ ریتا، ریتا وی رکھی اے ایہناں نے۔ ریتا؟ آ گیا۔ جی سر، آپ کا آرڈر آ گیا سر۔ Thank you بھائی۔ ایکسکیوز می۔ جی سر۔ بھائی آ گئی۔ نان لے آئے او؟ اسیں اوہ، جی، راگنی نین کہیا سیگا۔ سر، روگنی نان کا آرڈر دیا آپ نے، میں نے آپ سے کنفرم بھی کیا۔ راگنی نین کہیا بھائی۔ سر، روگنی نان ہوتا ہے ہمارے پاس۔ 1 منٹ، پڑھیں کی اے؟ اوہ کی لکھیا؟ ہاں، آہ کی؟ یہ دیکھ، یہ روگنی نان لکھا ہوا ہے، یہ۔ آہ کی؟ روگنی نان ہے سر۔ راگنی نین۔ نہیں سر، روگنی نان ہوتا ہے۔ اوئے، تیرے منہ تے بندہ چپیڑاں مارے، ساری زندگی میں تہانوں کہیا وی اے کہ اوہی فیر کیتی نا۔ فیصل بھائی، سوچ کے، سوچ کے۔ سمجھ کے۔ ایہہ پکڑ لو تسیں۔ جی سر۔ میرا بابو نا، تسیں 2 کلو نا مٹن لے آیو۔ 2 کلو مٹن؟ ہاں جی، لے آیو، بس۔ سر، ایکچولی آپ کا نا ٹائم ختم ہو گیا۔ ٹائم ختم ہو گیا؟ کی مطلب؟ سر، ایکچولی وہ جو سامنے بیٹھے ہوئے نا سجاد دانش صاحب، ہاں، آپ کے باس، انہوں نے کہا تھا کہ 10-15 منٹ میں اگر آپ آرڈر دیتے ہیں تو ٹھیک ہے، اگر نہیں دیں گے تو پھر آپ کو جانا پڑے گا۔ اور یہ آپ لائٹیں بند کریں یار۔ جاؤ یار۔ تینوں پتہ استاد جی چنگی نہیں کردے، تے توں وی نہیں چنگی کیتی۔ ایہہ راگنی نین کی ہوندا وا؟ دس نا مینوں۔ تے جیہڑی توں چیز منگا لئی سی، اوہ جیہڑی تینوں نہیں پتہ کہ توں ہوٹلنگ کیتی ہیگی آ، تینوں نہیں پتہ اوہ آلوآں نوں کہندے؟ دہی والے آلو منگا لئے۔ بھائی نے اج کہیا ای۔ اچھا بھائی، چلے آں۔ تہاڈی دوواں دی وجہ توں ای۔ ہاں۔ اٹھو یار، نان ٹکی کھانے، اتھوں چل کے۔ فیر مسر ای کھانے تسیں ساری عمر۔ ساری عمر کلاں دیاں روٹیاں کھادیاں، ہن تینوں۔ اوہ تیرے گھر تے فائیو سٹار سی نا؟ ہاں، بس کر۔